جڑیاں دی بابا میریاں پسلیاں ٹوٹ گئیاں جنہوں نے آج سمجھ نہیں ہے وہ ترجمہ کرنا لتی قالت صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرنا لیون بابے نے قبر رو کیا دیا آگ لگ گئی دروازے تے اٹھی نبیاں دا سلطان تے کون دسنائیاں تیری امت کی تیرا وسدا گھر جیڑی رو کیا دیا کلثوم کھڑی حیران بابا یار مان رواد ہے تیری امت حسین روایا ہے ایگال دباؤں ورمان پتہ نہیں کچھ بندے کس خیال ہے بیٹھے وہ ترجمہ کریں نادا پیانائی کفان رسول دا میلا تیرا آگ لائی گئی گھر زہرا رسول اجازت منگدائی اٹھے اٹھے نشولے آدھا پیا کی تکتال اسلام دی موس نکو آئے وین حسین دی مادے آتی قتل گئی میڈا موسن فضا